علی نبینا صلی علی نبینا صلی علی محمد پڑھیے صلی علی شفیعنا صلی علی شفیعنا صلی علی محمد ہم بھی مدینے جائیں گے آج نہیں تو کل صحیح ہم بھی مدینے جائیں گے آج نہیں تو کل صحیح آقا ہمیں بلائیں گے پیارے آقا ہمیں بلائیں گے آج نہیں تو کل صحیح پڑھیے صلی علی نبینا صلی علی محمد کملی والے محمد تو صدقے میں جان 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 جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے برگا کوئی جگ تے سہارا نہیں او دے برگا کوئی جگ تے سہارا نہیں او دے باجو ہاں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے برگا کوئی جگ
تے سہارا نہیں او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنے آ کے غریباں دی باں پھڑ لئی جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنا ہوندے محمد نہ ہوندا جہاں جنے آ کے غریباں دی باں پھڑ لئی نال انگلی اشارے تے چن توڑیا نال انگلی اشارے تے چن توڑیا گیا سورج اگاں ول پیچھا موڑیا گیا سورج اگاں ول پیچھا موڑیا نال انگلی اشارے تے چن توڑیا نال انگلی اشارے تے چن توڑیا گیا سورج اگاں ول پیچھا موڑیا گیا سورج اگاں ول پیچھا موڑیا کلمہ سونے محمد دا پڑھیا بوتا کلمہ سونے محمد دا پڑھیا بوتا جنے آ کے غریباں دیواں پھڑ لئی کملی والے محمد تو صدقے میں جاں جنے آ کے غریباں دیواں پھڑ لئی دسوں غاراں چ رویا تے کتنا لئی دسوں غاراں چ رویا تے کتنا لئی پیدا سونا جے ہویا تے کتنا لئی پیدا سونا جے ہویا تے کتنا لئی دسوں غاراں چ رویا تے کتنا لئی پیدا سونا جے ہویا تے کتنا لئی کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں جنے آ کے غریباں دیواں پھڑ لئی کملی والے محمد تو صدقے میں جاں جنے آ کے غریباں دیواں پھڑ لئی میری بخشش وسیلہ محمد دانا جنے آ کے غریباں دیواں پھڑ لئی لایا بدواں نو سینے کمال ہویا لایا بدواں نو سینے کمال ہویا لایا بدواں نو سینے کمال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا لایا بدواں نو سینے کمال ہویا لایا بدواں نو سینے کمال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا آئے در تے سوالی نو کی تین نا آئے در تے سوالی نو کی تین نا جنے آگے غریباں دیواں پھڑ لئی آئے در تے سوالی نو کی تین نا آئے در تے سوالی نو کی تین نا آئے در تے سوالی نو کی تین نا جنے آ کے غریباں دیواں
پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پڑھ لئی ویری پتھر بھی مارن تے ہس دے رہے ویری پتھر بھی مارن تے ہس دے رہے پھر بھی راہ خدا سب نو دس دے رہے پھر بھی راہ خدا سب نو دس دے رہے ویری پتھر بھی مارن تے ہس دے رہے ویری پتھر بھی مارن تے ہس دے رہے پھر بھی راہ خدا سب نو دس دے رہے پھر بھی راہ خدا سب نو دس دے رہے بڑی صفتاں چ بھرے آئے سارا قرآن بڑی صفتاں چ بھرے آئے سارا قرآن بڑی صفتاں چ بھرے آئے سارا قرآن جنہیں آ کے غریباں دیواں پڑھ لئی کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پڑھ لئی میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا او جنہیں آ کے غریباں دیواں پڑھ لئی واہ واہ سبحان